اللہ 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 دو شیر ایک شیر ہو گیا ایک اور پڑھ دئیے اللہ اکبر اللہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے اللہ اکبر اللہ لگتا تنوں پسند نہیں آیا اور اگے چلنے آ مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ او دل کردا اے روزے دے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر اللہ اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسیں اللہ دے گھر اندر جمع ہاں میں دعا کرنا اللہ تواڈے تمام دا ویراں دا ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے یقین جانو تواڈی یہ محبت ویکھ کے دل بہت خوش ہے اور میں دعا کرنا کہ اللہ اس مسجد نو قیامت دیاں کنداں تک آباد فرمائے انہوں چلان والے معاونین حضرات اللہ انہاں دی زندگی اندر برکت پائے اور جنہاں نے درس دا پروگرام بڑھایا خصوصاً بھائی طاہر طیب صاحب حاجی راشد صاحب اور بڑے ہی پیارے بابا جی یاسین صاحب محبت نال بار بار فون کر دے رہے اور جتنے تسی بیٹھے ہو کیونکہ مینوں تعارف نہیں کیڑے کیڑے ساتھی اس مسجد نال ماشاءاللہ محبت کردے نے اللہ ساریاں دی زندگی اندر برکت پائے جو قرآن پاک دی آیت میں تواڈے سامنے پڑھی ہے نا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر خطبہ مسنونہ اندر پڑھیا کرتے سن اس آیت اندر اللہ پاک نے کئی ایک مسائل دا ذکر فرمایا ہے اور انہاں مسئلیاں دے وچوں ایک مسئلہ اللہ پاک نے اس آیت اندر صلہ رحمی والا رکھے ہے صلہ رحمی دا مطلب ہے رشتہ داریاں نو جوڑنا جڑا تواڈے تو دور جائے ان دے قریب جانا جڑا تواڈا دشمن بنے ان دا سجن بن جانا انہوں کی کہندے نے صلہ رحمی اتنا بڑا عمل ہے کہ سیدنا یوسف علیہ السلام نو جدو بھراواں نے کھوں اندر سٹیا نا تے اللہ پاک نے عزت دیتی تے برادران یوسف سامنے کھڑے نے فرمایا مینوں سارے ظلم یاد نے پر لا تسریب علیکم اليوم میں تانوں ساریاں نو معاف کر چھڑیا ہے ان دا نام ہے صلہ رحمی میرے محترم بھائیو اسی نماز وچ پیراں نال پیر تے ملانے ہاں پر دل نال دل نہیں ملاندے کندھے نال کندھا ملانا تے سکھیا ہے پر دل نال دل نہیں ملاندے اس موبائل نے ساڑیاں آوازاں قریب کیتیاں نے پر دل بہت دور نے دعا کرو اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق دے اچھی آکھو آمین میں انشاءاللہ جو میں نو وقت دیتا گیا ہے مختصر وقت اندر انشاءاللہ گفتگو ہوئے گی تو میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق دے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو کیونکہ میرا ایمان ہے نبی پاک دا نام سن کے امتی انج کھل دائے جمیں گلاب دا پھول کھل جاندہ ہے بھئی خوشی ہوندی کہ نہیں ماشاءاللہ اللہ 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 توجہ رکھنا ذرا میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللہ اللہ فرمایا واتقوا اللہ الذی کائنات دے لوگو اللہ پاک کو ڈر جاؤ پہلا مسئلہ تے نمبر 2 والارحام صلہ رحمی کریا کرو رشتہ داریاں جوڑیا کرو رشتہ داریاں توڑیا نہ کرو مدن پور دے باسیو اے جڑا لفظ والارحام نا اے قرآن پاک اندر تقریباً 7 مقامات آیا ہے اللہ پاک دسنا چاندے نے جمیں جناب انج کہہ لو جمیں ہفتے دے دن بھی 7 بن دینے ہمیں جناب 7 دن صلہ رحمی کرنی چاہی دیئے اللہ اللہ اوے بے کے میٹنا اے نہ کریا کرو کہ جناب اینا نو لڑانا کیویں آ اینا دی آپس اندر دشمنی پوانی کیویں آ اوے اللہ دیو بندیو تسی اللہ دی زمین تے جوڑن دی گل کرو گے آسمان دا رب تانوں جوڑ چھڑے گا تو اللہ دی زمین تے توڑن دی گل کرے گا میرا رب تینوں بھی توڑ چھڑے گا کئیاں بندیاں نو لڑائی تو سوا کام ہی نہیں اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق دے اچھی آنکھو آمین اللہ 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 نبی پاک علیہ السلام جدو غار ہیرا تو آئے نا اللہ دے پیغمبر دا جسم کا توجہ رکھو درہ اللہ دے پیغمبر دا جسم کامدہ پہ ہے نبی پاک بڑے پریشان نے نبی پاک فرما دینے ماں خدیجانو زمبلونی دسرونی میرے تے چادر پا دیو نا تے ماں خدیجہ نے چادر پا دیتی نبی پاک آرام کرن لگ پہ تے جدو نبی پاک بیدار ہوئی نا تے ماں خدیجہ بڑے ادم نال پوچھ دیا نے اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اے میری جان محمد صلی اللہ علیہ وسلم دسو تے سینہ گل کی بنی ہے فرمایا خدیجہ مینوں تے اپنی جان دا بھی ڈر پہ گیا ہے تے ماں خدیجہ نے اللہ دی قسم چکی آکی ہے فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا اے میرے محبوب اللہ پاک تنو کدی بھی ضائع نہیں کر سکتے خدیجہ تینوں کیویں پتہ اس گل دا فرمایا محبوب انکا لتصل الرحم وتحمل الکلا تسی صلہ رحمی کر دیو دکھیاں دا سہارا بن جاندے ہو تے محبوب میں اللہ دی قسم چک کے کہہ رہی ہاں جڑا بندہ صلہ رحمی کردہ ہے اللہ پاک کدی بھی انہوں ضائع نہیں کر سکدا جڑا بندہ آپس اندر جوڑ دائے او کدی بھی ذلیل ہوندا اللہ پاک عزت ہی دیں دے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میری سمجھ آ رہی تو انہوں کے نہیں آ رہی ماشاءاللہ اللہ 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 توجہ رکھنا ذرا
اور اگے چلیے ایک دوسرا مقام سنیے ذرا فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى اللہ پاک حکم دیں دے پینے نمازاں پڑھنا ہی نا یہ اللہ پاک دا حکم ہے روزے رکھنا ہی نا یہ اللہ پاک دا حکم ہے یہ بھی اللہ پاک حکم دیں دے پینے فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى فرمایا احسان کریا کر وایتاء ذی القربى اپنے قریبی رشتہ داراں نال صلہ رحمی کریا کرو انہاں دا خیال کریا کر اپنی یتیم بہناں دا خیال کریا کر اپنے غریب بھراواں دا خیال کریا کر مدن پوریا تو ایویں نہ سمجھی یہ جڑی میں گل کیتی ہے نا اللہ جاندا ہے بندہ تے بندہ رہ گیا اللہ پاک اس جانور نال بھی پیار کر دینے جڑا صلہ رحمی کردا ہے رب دے قرآن اندر لکھیا ہے حضرت سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے بڑا لمبا چوڑا لشکر ہے جناب جن بھی نال نے انسان بھی نال نے چھوٹی جی کیڑی دی نظر پہ گئی ہے انہیں ویکھیا سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے اگر میں اپنی سہیلیاں نو آگاہ نہ کیتا یہ بیچاریاں مر جان گیاں انہیں صلہ رحمی کیتی ایک اونچی جگہ تے چڑھ گئی تے قرآن بولیا فرمایا یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون اونچی جگہ تے چڑھ گئی انہیں آکھیا کیڑیو اور میریو سہیلیو ماشاءاللہ اللہ محبت قبول فرمائے اے ماشاءاللہ اثر تو بعد میرے نال نال نے بڑی محبت کر رہے ہیں بار بار فون کر رہے اللہ انہاں نو ایمان والی صحت والی زندگی دے اللہ تانوں ساریاں نو انج ہسدیاں مسکراندیاں رکھے اونچی آکھو آمین اللہ اونچی جگہ تے چڑھ گئی انہیں آکھیا میریو سہیلیو او ویکھو سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے چھتی چھتی بیلا وچ داخل ہو جاؤ کتے مسلیاں نہ جاؤ آسمان تو آواز آئی نی کیڑیے تو کڈی چنگی ہے اپنے نال صلہ رحمی پئی کرنی ہے اللہ پاک نے اس کیڑی دے نام دی ایک صورت بنا کے مصطفیٰ تے نازل کیتی قیامت تک قرآن پڑھیا جائے گا کیڑی دی صلہ رحمی دا ذکر ہوندا رہے گا جیڑا بندہ صلہ رحمی کر دے وہ بندہ تے بندہ رہ گیا اللہ تے جانور نال پیار کر دے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اور اگے چلیے ذرا ہن نبی پاک دی حدیث سنیا جے ذرا فرمایا من احب ان یبسط له فی رزقہ وینسأ له فی اثرہ نبی پاک فرماندے نے جڑا بندہ چاہندا ہے اللہ پاک اندے رزق وچ برکت پا دے اللہ پاک اندی عمر وچ برکت پا دے مدن پوریا آج ہر بندہ پریشان نظر آندا ہے کوئی کہندا جی کاروبار نہیں چلدا کوئی روٹی دی وجہ تو پریشان ہے کوئی بیماریاں وچ پھسیا پیا ہے آ نبی پاک دی حدیث سن لے ذرا کی کچھ نہیں جے کر دے روٹی کمان دی خاطر اللہ جھوٹ اسی بولنے آؤ ہر قسم دی گل اسی کرنے آؤ اج نبی پاک دی حدیث دا پھل میں تینوں دیندا پیا واں اے پھل نوٹ کر لے نبی پاک علیہ السلام نے فرمایا من احب ان یبسط له فی رزقہ وینسأ له فی اثرہ فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ پاک دی عمر وچ برکت پا دے اللہ پاک دی روزی وچ برکت پا دے فرمایا صلہ رحمی کریا کرے اللہ عمر بھی بدا چھڑے گا اللہ پاک رزق وچ بھی برکت پا چھڑے گا اور ایک کہن دی گل نہیں اے نبی پاک دی حدیث سچی حدیث ہے ایک میں مالک دی گل سنی انہیں اللہ دی قسم چوک کے بیان کیتا اے سنیا جے گل کہن لگا میرے کل ایک مریض آیا کینسر دا مریض بڑا پریشان اے سنیا جے گل اسی کئی اپنے غریب پراواں نو اس وجہ تو بلانا چھڑیا ہے کہ وہ ہے غریب نے
انہاں کول کھانا کھلان نو چنگے برتن کوئی نہیں تے اسی انہاں نو بلانا ہی چھڑ دیتا ہے. سن لو اللہ اللہ کہنے لگا میرے کول ایک مریض آیا بڑا پریشان تے رون لگ پیا کہندا جی مینوں کینسر دا مسئلہ ہے میں بڑا پریشان ہاں ساریاں جواب دے دیتا ہے تے ہن میں تواڈے کول آیا تواڈا بڑا نام سنیا ہے تے مالج کہندا ہے میں انہوں پوچھیا کتھوں دے رہن والا ہے انہیں آکھیا جی میں لاہور دا رہن والا ہاں مالج کہندا ہے میں اللہ دے پیغمبر دی حدیث نو ازمایا مینوں یاد سی نبی پاک دی حدیث کہ جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ پاک ان دی زندگی بڑھا دیندے نے برکت پا دیندے نے فرما دینے میں کی کیتا میں کیا کتے دے رہن والا انہیں آکھیا جی لاہور دا رہن والا نہیں پیچھے تیرا پنڈ کیڑا ہے انہیں اپنا پنڈ ذکر کیتا میں تواڈے سامنے نام نہیں لینا انہیں اپنے پنڈ دے بارے دسیا کہنے لگا جی میں فلانے علاقے اندر رہنا انہیں آکھیا جتھے رہنا ہے اوتھے کدی غریب بھراواں نو ملن گیا ہے کہ نہیں گیا اوتھے اپنے رشتہ داراں نو بھی ملے کہ نہیں ملے انہیں آکھیا جی سچی گل پوچھو نا 20 سال تو زیادہ ہو گیا نے میں کدی پیچھے نہیں گیا انہیں وجہ پوچھی انہیں آکھیا وجہ اے وے وہ غریب بڑے نے انہاں کول چنگے بسر کوئی نہیں رہن واسطے انہاں کول چنگے مکان کوئی نہیں تے جناب چنگے برتن کوئی نہیں تے میں اپنی بےسی محسوس کرنا وا اور کملے آئے کاندی بےسی ہے حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک قیدیاں دا لمبا چوڑا قافلہ آیا ہے ان دے وچ ایک عورت ہے جڑی بار بار کہندی ہے میں نبی پاک علیہ السلام نو ملنا ہے انہوں نبی پاک دے کول لے آندا گیا تے نبی پاک نے پوچھیا نا اے رضائی بہن ہے میرے نبی دی تے میرے نبی نے اپنی پاک چادر بچھا دیتی ہے اپنی بہن دا انہاں احترام کیتا ہے اللہ اکبر تے مالج کہندا ہے میں انہوں نبی پاک دی حدیث سنائی میں کہ یار انج کرنا بڑیاں بڑیاں ڈاکٹراں دیاں منیاں آج نبی پاک دی حدیث مان لے جا جا کے مل کے آنا جا صلہ رحمی کر کے آنا کہندا او چلا گیا 20 تو 25 دن اپنے رشتہ داراں دے کول رہیا کتے جناب غریب دی بیٹی دے سر تے ہاتھ رکھے آئے کتے جناب نلکا لگوا دیتا ہے کتے مسجد دا کو کام کروا دیتا ہے اے نکیاں نکیاں چھوٹیاں اللہ دی قسم مدن پوریا میں تے نانے کیاں دا نام مٹھیاں نے کیا رکھے آئے بندے دے من نو بڑا سکون پہنچ دائے جدو بندہ کسی نال نیکی کر دائے بندہ جدو کسی نال خیر خائی کر دائے مالج کہندہ ہے 20-25 دنہ تو بعد میرے کول آیا کہ میں کیا ہاں بھئی جا رپورٹاں کروا کیا ہے تے مالج کہندہ ہے اللہ دی قسمیں رپورٹاں میں لکھے آئے اس بندے دے پورے وجود وچ بیماری ہے ہی کوئی نہیں دی اے میرے نبی پاک دی حدیث ہی برکت ہے آج اسی پریشان ہاں تے پوچھ لئیے اللہ دی قسمیں کئی ایسے پرانے جڑے 5-5 سال تو لڑے نے اپنے سکے باپ نو نہیں بلان دے یہ اسی پھر پریشان ہی رہنا ہے اور دعا کرو اللہ صلہ رحمی کرن دی توفیق کرے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا تھکے تے کوئی نہیں ہے جی ماشاءاللہ میں بھی نہیں تھکیا جی بس تھکنا نہیں ہے کیونکہ جمعہ سینا ہے اللہ اللہ ایک بری گڑ کیا کو سبحان اللہ اللہ اکبر اللہ ہو رکھے چلیے درہ نبی پاک دی حدیث سننا درہ فرمایا لا یدخلون الجنت قاتیون جڑا بندہ صلہ رحمی نہیں کردا رشتہ داریاں توڑ دیندہ ہے وہ اللہ دی جنت وچ کدی نہیں جا سکدا اللہ دی جنت وچ کدی نہیں جا سکدا ایک چوتھا تیسرا مقام سنیے قرآن دا فرمایا والذین یصلون ما امر اللہ بھی ان یوصل فرمایا جڑا بندہ رشتہ داریاں جوڑ دائے اللہ پاک نے ان دا ٹھکانہ جنت وچ بنا چھڑیا ہے کتے بنایا ہے جنت ویکھنی کے کوئی نام ویکھنی ہے نا انشاءاللہ اللہ اکبر اللہ میرا دل کر شیران تے تھوڑی جی پابندی ہے لیکن میں پڑھ دینا تھوڑا جا مکسی یا کام ہو جائے اللہ اکبر اللہ جنت ویکھنی نا انشاءاللہ کہو انشاءاللہ
اللہ جنہیں اتنے بیٹھے ہیں جنت میں بھی کٹھیاں کر دے ہیں اللہ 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 او جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ مچھلی دی پہلی مہمانی جندے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جندے وچ زمردی زمیناں زمیناں تے بچھیاں سبد رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بخے نے اندازانہ جنت کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اکبر اللہ توجہ رکھنا دراو اللہ جنت ویچی انجی بھولاں دی بارش کر دے ہیں اللہ سانو محبوب دے ہتھوں ہودے کوثر دا پانی نصیب کر دے ہیں اللہ بابا جی یاسین صحت والی زندگی دے دے ہیں اللہ اکبر اللہ توجہ رکھنا دراو ہو رکھے چلیے دراو میں چاہنا وہاں کوئی گال توڑے پلے پاواں نبی پاک علیہ السلام نے فرمایا جمعرات دی رات نو لوگاں دی عمال آسمان وال اٹھائے جاندے نے نیکیاں کیتیاں نے آسمان وال جا رہیاں نے نمازاں پڑھیاں نے آسمان وال جا رہیاں نے صدقہ کیتا ہے آسمان وال جا رہے ہے فرمایا اس بندے دی اللہ نیکی قبول نہیں کر دے جڑا قطع رحمی کردہ ہے جڑا صلہ رحمی توڑ دیندہ ہے اللہ اکبر مدن پوریا باقی گلنا تینوں یاد رہن نہ رہن ایس گل تے غور کرے آجے میں کولوں فتوہ نہیں لگاندہ پیا نبی پاک دی حدیث فتوائے نمازاں پڑھنا ہے نا جے سکا پرا تیرے نہ نرادے نمازاں دی فکر کر لے سکی ماں تیرے نہ نرادے اپنے عمریاں دی فکر کر لے سکا باپ تیرے نہ نرادے اپنی تہجداں دی فکر کر لے اللہ اکبر اللہ اور اگے چلیے دراؤ حدیث پاکم دران دے توجہ رکھنا دراؤ آؤ تانو مدینے دی گل سنائیے اللہ تانو مدینہ بخائے اللہ تانو ساریانو مدینہ بھی بخائے مکہ بھی بخائے اللہ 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 دو شیرو ایک شیر ہو گیا ایک اور پڑھ دئیے اللہ اکبر اللہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے اللہ اکبر اللہ لگتا تنو پسند نہیں آیا اور اگے چلنے آؤ مینو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ مینو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ او دل کردائے روزے دے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بیلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ اللہ اکبر اللہ مدینے دے قریب ایک مسجد ہے جنوں مسجد قباء کیا جاندا ہے مسجد قباء دے خطیب جمعہ پڑھان دے پہنے موضوع رکھیا صلہ رحمی جویں تسی بیٹھے ہو تے خطیب دی نظر ہوندی ہے مینوں پتہ لگدا پیا ہے کیڑا کیڑا بندہ کیویں بیٹھا ہے اللہ اکبر تے جمعہ پڑھان دے پہنے خطیب تے موضوع صلہ رحمی چلدا پیا ہے خطیب صاحب بیان کر دے نے میں جمعہ پڑھا رہا ہاں تے دو بندے زاروں کی تار ہوئی جا رہے نے ہویا کیے جمعہ مک گیا تے جدوں میں باہر نکلیا وانا جیڑے اندر روندے پے سن باہر جفیاں پا کے روندے پینے باہر گلے مل کے روندے پینے میں انہاں دے قریب چلا گیا میں کہا یار میں سمجھ نہیں آئی تسی اندر بھی روندے ہو باہر بھی روندے پیسی گل کیے انہاں کیا جی اسی سکے دو پراواں 50 سالاں تو لڑے سا نہ کدی اینے مینوں بلایا نہ کدی میں انہوں بلایا تے کپڑے پا کے جو ٹر جاندہ تے میں ادھر ٹر جاندہ
گا اج تسی جمعہ پڑھایا ہے نا تے میرا بھی دل نرم ہو گیا ایندہ بھی دل نرم ہویا تے باہر نکلیا نہ ایندے کلو ریا گیا ہے نہ میرے کلو ریا گیا ہے جفیاں پا کے صلح کر لئیے مدن پوریا میں کہنا ماں واسا ایندہ نام ہے عمل کرنا تیندہ نام ہے اسی سن جانے آپ پر عمل نہیں کر دے اسی سن جانے آپ پر دل نرم نہیں کر دے اسی سن جانے آپ پر اندے تجرام عمل پیرا نہیں کر دے اللہ اکبر ہو رکھے چلیے درا میرے اور تسان دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے دو یار نے بڑے سونے نے بڑی عظمت ہے ایک دا نام ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق با صدیق میں تیری ایمان تو صدقے جاواں اللہ اکبر ایک دا نام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوما دی آپس اندر لڑائی ہو گئی تھوڑا جا جھگڑا بن گیا حضرت ابو بکر صدیق اپنے گھر اندر حضرت عمر فاروق اپنے گھر اندر بیٹھیاں حضرت ابو بکر دے دل وچ خیال آیا دل نرم ہو گیا یار تو چنگا نہیں کیتا عمر نہ لڑائی کر کے آگئی ہیں دل نرم کیوں نہ ہوں دے رحماؤں بینہم کرو نکل پے تے جا کے عمر دا دروازہ کھڑکایا ہے عمر باہر آ گئے ہاتھ بن کے کہیں دے نہیں عمر جی مینو اللہ واسے معاف کر دیو نا میں توڑے نال جو بھی کیتا ہے پریشانی والا معاملہ کیتا ہے حضرت عمر جذباتی سان فرما دے نے نہیں بھئی میں تینوں معاف نہیں کرنا حضرت ابو بکر صدیق قومی لکھیا سید بخاری دی اندر کتاب الصلح دی اندر ایک میری گال نہیں ایک کملی والی دی حدیثان دے بھولنے ہویا کہ یہ حضرت ابو بکر صدیق آگے مسجد نبی دی اندر جناب حضرت ابو بکر صدیق آ رہے نے آپ دی جناب تھوڑا جا کپڑا پنڈلی تو ہٹیا ہویا ہے اللہ دے پیغمبر دی نظر پہ گئی ہے فرمایا انج لگ دائے میرے یار دا کسی نے دل دکھا دیتا ہے انج لگ دائے آج جنہیں ابو بکر ٹور دا پہ آئے نا انج لگ دائے ابو بکر نو کوئی پریشانی لگ گئی ہے اللہ دی قسمیں دل بڑا دکھ دائے جدو کوئی ابو بکر دے بارے گلنا کر دائے سونیا تو تے ابو بکر دیاں اداواں بھی یاد کیتیاں نے اج لوکاں نے ابو بکر دے ایمان تے کتاباں لکھ دتیاں نے اللہ اکبر حضرت ابو بکر صدیق آئے نبی پاک کول سونیا میں جو صلح دا پیغام لے کے گیا عمر نے رد کر دیتا ہے ادھر یہ معاملہ چلدا پیا ہے ادھر بیٹھیاں عمر دا دل بھی نرم ہو گیا عمر دے دل وچ بھی نرمی آ گئی اللہ دی قسمیں او کیویں دے بندے سان اسی تے بھراواں دیاں ڈیڈ باڈیاں ویکھ کے بھی معاف نہیں کر دے اللہ دی قسمیں کئی بندے میری اکھاں دے سامنے گزرے نے ڈیڈ باڈیاں جا رہیاں نے بھراواں دا جنازہ تک نہیں پڑھ دے مینوں دس کھان دیاں نمازاں نے تیریاں مینوں دس کھان دے جمعے نے تیرے اللہ اکبر بیٹھیاں دل نرم ہو گیا فرمایا نہیں بھئی انج نہیں کرنا چاہیدا حضرت عمر ٹر پے ابو بکر دے گھر اندر گئے ویکھیا ابو بکر کوئی نہیں دے دل وچ خیال آیا ضرور محمد رسول اللہ پر گئے ہونگے صلی اللہ علیہ وسلم کیونکہ ابو بکر نو جدو کو پریشانی بن دیئے اللہ دے پیغمبر تو وڈا یار کوئی ابو بکر دا کوئی نہیں دنیا دی اندر حضرت ابو بکر ہوتے گئے ہونگے حضرت عمر بھی چل دے مسجد نبی وچ آ گئے ہن سنیا جے گل نبی پاک دی نظر پئیے حضرت عمر جدو مسجد وچ انٹر ہوندے پینے اللہ دے پیغمبر دے چہرے دا رنگ سرخ ہوندا پیا ہے اللہ دے پیغمبر منبر وال جان لگ پے لکھیا صحیح البخاری دی اندر اس گل تے ذرا غور کرے اجے حضرت ابو بکر صدیق نے ویکھیا نبی پاک منبر وال جا رہے نے اج نبی پاک کوئی تاریخی جملہ بول بیٹھن گے اللہ دے پیغمبر لکھیا صحیح البخاری دے اندر حضرت ابو بکر صدیق اپنے پیراں تے نہیں بلکہ گھٹنیاں دے بل کھڑے ہو گئے نے ہاتھ بن کے آندے نے سونیا عمر نو میں بھی معاف کر دیتا ہے تسی بھی معاف کر دیو سونیا آج تسی منبر تے جا رہے ہو سکتا ہے تسی کو گل نہ کر بیٹھو نبی پاک فرماتے نے نہیں میں منبر تے ضرور جاواں گا اللہ دے پیغمبر منبر تے آ
آ گئے نبی پاک نے چھوٹا جہا خطبہ پڑھیا ہے اللہ دے پیغمبر خطبہ پڑھن تو بعد فرماتے نے صحابیو یاد کرو ایک وقت سی میں تانوں دین سنانا ساں تے تسی پتھر مار دے سو میں تانوں دین سنانا ساں تے تسی گالیاں کڈ دے سو ایک بندہ سی جنہیں تصدیق کیتی اوندا نام ابو بکر صدیق ہے جنہیں وفا کیتی ہے اوندا نام ابو بکر صدیق ہے انہی گل کر کے نبی پاک ٹائی مار کے رون لگ پے صحابہ بھی رون لگ پے تے نبی پاک فرماندے نے ساتھیو اصل اندر گل لے وے مینوں پریشانی تاں آئی ہے ابو بکر صلح دا پیغام لے کے گیا ہے تے رد کیوں کیتا گیا ہے مدن پوریا ویکھنا اے نبی دے صحابی نے جلیل القدر صحابہ نے آپس اندر ناراضگی ہوئی ہے اللہ دے پیغمبر دے چہرے دا رنگ ہی بدل گیا ہے آج تیرے بوے تے تیرا پراوے نا صلح دا پیغام رد نہ کریا کر صلح رحمی کر لو صلح کر لو اللہ دا قرآن بیان کر دے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تسالون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا صلہ رحمی کیجئے صلح کیجئے آپس اندر دلانوں ملا لیجئے آپس اندر پیار محبت بانٹئے انشاءاللہ اللہ دی رحمت بھی آئے گی اللہ دا کرم بھی آئے گا اللہ کی دعا ہے میں جو بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ اس مسجد قیامت دیاں کنداں تک آباد فرمائے لو جی ایک فرمائش آ گئی ہے مکے دے مدینے دے شیر سن لو ذرا ایک بار گڈ کیا کو سبحان اللہ تسی بھی سننا چاہتے ہو کہ بابا پریشان ہی بیٹھی ہیں اونا میں بابا یاسین کلہ ہی رہ جائے ہیں تسی بھی سننا چاہتے ہو نا ماشاءاللہ ایک بار گڈ کیا کو سبحان اللہ اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ اکبر اللہ کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تلک بنا مولا اللہ اللہ توجہ رکھنا درا اے پیپ سی کولے کس کم دے ہون ٹوٹیاں کولر زم دے میرے وگ دے ہنجو تاں تھم دے ایسے سال فلیٹ اڑا مولا پھر آکو سبحان اللہ اللہ تانوں مکہ مدینہ وخا دے میری خواہش ہے اللہ سانوں ایسے سال ہی مکہ مدینہ وخا دے ہیں اللہ مکہ بھی وخائے مدینہ بھی وخائے اللہ اکبر اللہ توجہ رکھنا درا غور کر دے جانا اینڈ والا جملہ سن لو درا پھر گل مکائیے اللہ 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 نہ تو پرنی نہ چھاں بندیا نام پیور نا ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا نا تو پرنی نا چھاں بندیا نا پیور نا ماں بندیا آخری جملہ تے میرا سلام ہے اللہ اللہ آج مٹی پیران تھلے ہیں کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا وَإِلَىٰ